میں کیڑا رنگ دیواں نوجوانوں میرے آقا علیہ السلام آئے تے کالے تے گولے دا فرق مٹ گیا امیر تے غریب دا فرق مٹ گیا کولیں دے والی آ گئے نوجوان میرے آقا نے سارے فرق مٹا دیتے ایسی پاکیزہ سیرت لیں کہ میرے نبی آئے 15 صدیاں گزر گئیاں آج بھی اللہ دا قرآن فرماتا ہے تمہارے واسطے بہترین نمونہ میرے یار دی زندگی ہے نوجوان رب نو جنیاں عادتاں پسند نہیں اللہ نے محمد دی ذات جے رکھ دی دیاں تے سانو فرمایا میرے یار بلوے کہ زندگی گزار دے رہے آجے نہ آسان کر کے سارا جملہ عرض کر دے وہاں دنیا دا امتحان ہوئے بندہ نقل ماردہ بچہ پھڑیا جاوے استاد و بچے دا پیپر کھولیں دائے اوپر لکھ دے دے فیل ہو گیا ہے کیونکہ بچہ نقل ماردہ پھڑیا گیا ہے پتہ لگیا دنیا دے امتحان بچہ نقل ماردہ پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے قبر دے امتحان جڑا محمد نقل ماردہ پھڑیا جاوے پاس ہو جاتا زندہ باد زندہ باد زندہ باد ماشاءاللہ سبحان اللہ بڑی طویل داستان ہے مگر میں اختصار نہ کرنی جدو میرے نبی جوان ہوئے نا جوانی 25 سال دی میری ملت نوجوانوں سنو نبی پاک دی جوانی ایک مکہ کی امیر خاتون جدا نام خدیجۃ الکبریٰ مکہ دی اتنی امیر خاتون کہ سیرت نگار لکھ دینے کہ مکہ دے سارے امیران دی دولت ایک پلڑے چرکھی ہے حضرت خدیجۃ الکبریٰ دی دولت ایک پلڑے چرکھی ہے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ ہے 2 مرتبہ شادی ہوئی 2 مرتبہ بیوہ ہو گئی آپ فرما دیا میں شادی دا ارادہ ترک کر دیتا کہ ہن میں شادی نہیں کرنی مکہ دے بارے کا ککھر دی کلیت اتھے ایک انسان واسطہ جدہ نام ورقہ بن نوفل ورقہ بن نوفل حضرت اما خدیجۃ الکبریٰ دا چاچا زادے یعنی چاچا دا بیٹا لگ دے آپ دا چھوٹا بھائی لگ دے آسمانی کتابہ دا عالم تے حافظ ہے انہیں مکہ دے بارے کا کلی پائی تھے اتھے اللہ دی یاد پہ کر دے اما خدیجہ کدے کدے جانا اٹھ کے کھلو جانا کہ میری باجی خدیجہ یہ آپ نے دے قریب بیٹھ کے کہنا ورقہ آج میرا دل بڑا بے چین ہے تے میں نے اللہ دا کوئی کلام نہیں سنا دا ورقہ بن نوفل اما خدیجہ کدے تورات کدے زبور کدے انجیل سنانی اما خدیجہ دے دل سکون ملنا اللہ دا کلام سن اما خدیجہ ایک دن ورقہ بن نوفل دے کل بیٹھیاں نے ورقہ کہنے لگا باجی خدیجہ جب تینوں بڑی ایک عجیب گل سناوا فرما دیا بول ورقہ کہنے لگا باجی خدیجہ اوہ جڑا سامنے مکہ شہر ہے انہاں آسمانی کتاباں چ لکھے آئے اس شہر چ کہ اللہ دا نبی آوے تورات انجیل تے زبور چ لکھے آئے آ جڑا 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا ایتھے اللہ دا نبی آنا ہے تے میں اودی اڈیک پیا کرنا سنی ماں دا پتر بولے سبحان اللہ اجے میرے نبی اللہ نے نبوت کیتا نہیں تے ورقہ بن نوفل اما خدیجہ نو کہہ رہے ہیں کہ خدیجہ ایتھے اللہ دا نبی آنا ہے ادھر جوانی میرے نبی دی ہن میں پڑھا قرآن کہ انجیل وچ لکھیا کہ میرا نبی آنا ہے میں ادھر قرآن دی دلیل پیش کرا نا اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل اللہ فرماتے ہیں وہی نبی آیا ہے الذین یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل جدا اس تو پہلے ذکر تورات وچ بھی سی تے انجیل وچ بھی سی وہی نبی آیا ہے نوجوان ادھر اما خدیجہ فرما دیا میں رات آ کے لیٹی ہوں خواب وچ ویکھنی
آسمان دا سورج ٹوٹ کے میری گودی جا کے ڈگیا فرما دیا میں بیخنی مشرق چ بھی لوما جا رہی ہوں مغربی چ بھی اودیاں لوما جا رہی ہوں اما خدیجہ فرما دیا میں اٹھ کے بیٹھ گئی ساری رات پریشانی چ گزر گئی صبح اٹھیاں ورکا بن نوفل کو لے آئیاں فرما دیا بے ورکا اج رات نہ خواب چ ویکھے آئی آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آیا ورکا بن نوفل نے ایک کتاب پرانی جی کھولی اٹھ کے کھڑا ہو گیا کدے کتاب دے ورکے ویکھدا ہے کدے باجی خدیجہ ول ویکھدا ہے کہن لگا باجی خدیجہ یاد کر میں تینوں کہندا سی سمجھ کے چلا دا نبی آوے گا ابا خدیجہ فرما دیا مینوں یاد ہے کہن لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیریں بندی ہیں ایک دن گودی تیری ہوے گی وچوں اللہ دا نبی ہوے گا تے لوواں مشرق وچ بھی جان گیا مغرب وچ بھی سبحان اللہ فرمایا جی ہاتھ چوک کے بھائی تھوڑا ہو رولا بولو نظر نہ لگے سورج ہوئے گا گودی ہوئے گی تیری خاصی صاحب انہاں تے خواب جو سورج ویکھیا تے ورکا آکھیا نبی آوے گا بڑا قرآن تسی بولے نہیں تے میں پڑھ دینا سی جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تو پالے ہو چکے جدی ماں درود دیاں لوریاں تو پالے ہو میں دعا کرنا یا اللہ جڑا اپنا تے نال دا ہاتھ چوکے اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے او اج رات سویں تے خواب وچ قبلی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا چ جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے اللہ نے رضا فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا پروردگار نے فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا جدو آئی نا اوس سورج دی واری جڑا آسمان تے تے اللہ فرمایا سراجا وہاجا تے جدو آئی نا او جڑا مدینے دا سورج او دی واری تے اللہ فرمایا سراجم منیرا اچھا اس سورج نو فرمایا سراجم وہاجا اس سورج نو فرمایا سراجم منیرا حالانکہ قرآن نے اللہ فرماتا ہے وَجَعَلَ الْقَمَرَ مُنِيرًا وَجَعَلَ الْقَمَرَ اللہ فرماتا کہ اساں قمر نو اساں چاند نو اللہ فرماتا منیر بنایا ہے تے سورج نو وہاج بنایا ہے اچھا منیر تے چاند دی صفت ہے سراج دی یعنی سورج وہاج گرم جدو آئی نا نبی دی واری اللہ فرمایا سراج منیرا اچھا نا سورج والا تے صفت چن والی بھائی سراج منیرا کیا سراج وہاجا نہیں آکھیا تے قمر منیرا بھی نہیں آکھیا سراج منیرا اللہ منیر قمر ہوندہ ہے سراج تے وہاج ہوندہ ہے اللہ فرمائے ہے تے میرا یار سورج ہے پر سورج دی لو گرم ہوندی ہے میرا نبی ہے سورج ہے پر صرف تے چند والی ٹھنڈی روشنی والا ہے ایدہ نا لے لیے تن بھی ٹھنڈا ہو جاندہ ہے تے من بھی ٹھنڈا ہو جاندہ ہے مجھے اے سورج اللہ قرآن اپنے محبوب نے فرمایا کہ میرا یار سورج ہے سراج منیرا میں تھوڑی جی گل کرا ورنہ تے پوری تقریر ہے میں سراج تے اگر گفتگو کرا مگر میں ایک نقطہ عرض کرا آج جڑا آسمان تے سورج ہے نا جدو وہ چمکدا ہے نا یہ سورج یاد رکھو پہلے آسمان تے نہیں چوتھے آسمان تے ہاں مفسرین فرماتے ہیں سورج چوتھے آسمان تے تے سورج دی روشنی زمین تک پہنچ دے 8 منٹ لگ دے اتنی تیز رفتار ہے نور دی رفتار
تے سورج دی جدو کرن زمین والا ہوندی ہے پہلے پہاڑاں دیاں چوٹیاں تے پیندی ہے اونچیاں جگہ تے او اونچیاں بلڈنگاں تے پیندی ہے تے پھر ٹردی زمین تے نیویاں جگہ تے آ کے روشن کر دی ہے جدو آسمان دا سورج چڑھدا ہے نا او پہلے اونچیاں جگہ روشن کردا ہے پھر نیویاں جگہ روشن کردا ہے تے او جڑا مدینے دا سورج ہے نا جدو او چڑھیا نا اونے پہلے نیویاں نو بلال ورگیاں نو چک کے کعبے دیاں چھتاں تے چڑھا کے اچھا کیتا او دنیا دا سورج تے آسمان دا سورج زمین دے اوتے ہی چانن کردا ہے پر او جڑا کملی والا سورج ہے نا غلام قبر دے وچ ٹر جے زمین دے تھلے اوتھے بھی چانن کرن آ جاندا ہے اللہ فرمائے اے بھی سورج ہے نا میں لے چلا میاں محمد بخش دے دربار اتے سورج دا ترجمہ کروا کے لیا جڑا اما خدیجہ نے خواب ویکھیا آر پہ گڑی رحمت اللہ علیہ فرما دینے سورج وانگ اے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی سورج وانگ نورانی متھا نبی پاک نے جدو کو ویکھدا سی تو پتہ کی کہندا سی کہ ان الشمس تجری فی وجہ انج لگدا جی میں سورج محمد دے متھے تے چمکدا سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے جے پتھر دل والا ابو جہل نالوں وڈا بھی کو پتھر ہے ایڈا پتھر کہ پتھر لے کے آ گیا تے کہندا جے 10 نبیوں تے مٹھی چکی ہے ہس کے فرمایا ایک ادھی نبوت ہے کہ میں 10 مٹھی چکی ہے کہندا نبوت کی ہے فرمایا نبوت ہے جو مٹھی چے او دسے میں کون ہاں تے کہندا جو مٹھی چے تے بولدا ہی نہیں ہس کے حضور نے فرمایا پھر اج پیا بولدا ہی ابو جہل نے مٹھی جدو کان دے نال لائی نا تے کہندا پتھر میرے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا تے پتھر کلمہ حضور دا پڑھ کے منوں ہی پہ پوچھ دے نے ہے تے اسی بھی پتھریاں پر تو بڑا ہی پیڑا پتھر وہ تینوں محمد دی پہچان ہی نہیں ہوئی ہے ابو جہل بھی پتھر ہے ابو جہل بھی پتھر ہے پر رب کعبہ دی قسم سیرت دی کتاباں چ لکھیا ہے کہ نبی پاک رات نو قرآن پڑھ دے سن تے ابو جہل دیواراں نال لگ کے نا میرے نبی دا قرآن سندا ہوندا سی جے پتھر دل والا تکے اکھی پانی آوے تے صفوان جڑا سی امیہ دا پتر نے دیکھ لینا تے انہیں آکھنا تینوں شرم نہیں آوندی او سارا دن نبی دی مخالفتاں کرنا تے رات نو دیواراں نال لگ کے اسے نبی دا کلام سننا جے پتھر دل والا تکے اکھی پانی آوے میں ادھے تے گل ٹوری تے پھر بکھر جائے گی اما خدیجہ فرما دیا میں سورج ویکھیا کہ بڑی لمبی میں 3-4 گھنٹے چ تقریر کی تھی مگر میں تانوں اختصار نہ عرض کراں اما خدیجہ فرما دیا مینوں خیال آیا ہن میری 40 سال عمر ہو گئی تے اجے بھی میری زندگی چ کو مرد ہونا ہے آ فرما دیا میں مکے دے ایک چودھری نے اپنے خواب دے وزن تے تول کے ویکھیا کوئی پورا نہ اتریا ہن مینوں ڈیکھاں لگیاں او کیڑا سورج ہے ادھر اما خدیجہ الکبریٰ دے بھائی دی شادی ہوگی میرے نبی دی سکی پھپھو حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال تے پھپھیاں نو بھتیجیاں نال پیار تے بڑا ہوندا ہے پر کائنات انج دی پھپھی کوئی نہیں تے انج دا بھتیجا کوئی نہیں حضرت صفیہ نو میرے نبی نا پیار بڑا سی بچپن تو پالیا سی نا نبی پاک نو پیار بڑا سی حضرت صفیہ دا تے جدو کدے بھابی تے ننان اکٹھے بہنا نا تے حضرت اما خدیجہ الکبریٰ نو حضرت صفیہ نے کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے تے او دا نام ہے محمد تے کوئی سونا ہے جدو کملی والے دا پہلی باری نام پہ نا کنا وچ محمد تے اما خدیجہ فرما دیا میرا دل کھڑکیا آپ فرما دیا ایک دن پریشان بیٹھی تھی صفیہ فرما دیا کیوں پریشان ہو آکھیا میرے کو اتنی دولت قافلہ تجارت دا ملک شام مکیاں دا جا رہے تے میرا اتنا سامان جا رہے تے کاش میرا کو پتر ہوندا جوان کو میری بھی نسل ہوندی کو میرا شوہر ہوندا کو مرد ہوندا میں لوگاں نو تنخواہ دے کے تے اپنا سامان بیچنی ہاں تے لوگ ادھا مینوں دیندے نے ادھا کھا جاندے نے تے کوئی امانتدار لبدا ہی نہیں تے حضرت صفیہ بول کے کہنے لگا ایک امانتدار نو میں جانا نہیں ہاں کہ آنکھیں تے خدیجہ ملواما حضرت خدیجہ فرما دیا کون تے صفیہ فرما دیا یاد کر خدیجہ جنہوں میں دسنیا نا میرا ایک بھتیجا ہے محمد ہے کوئی سونا ہے انہوں
سارے مکے دے لوگ امین کہندے نے امانت دار تے آکھے تے انہوں بلاواں تیرے کاروبار نو سنبھالے اما خدیجہ فرما دیا بلاؤ اما خدیجہ دے نا کہ سہیلی سی او دا نام سی نفیسہ اما خدیجہ نفیسہ نو بلا لیا درمیان چ پردہ ادھر خدیجہ تے نفیسہ تے ادھر کملی والے آ رہے اما خدیجہ فرما دیا جدو سونا ٹریا ٹریا آوے نا تے میں نو انج لگے جی میں خواب والا سورج پہ آیا ہے اچھا بولیا جے سبحان اللہ انہوں نے کیڑا رنگ پیش کرا کملی والے چپ کر کے ٹرے لگے آ رہے کون دے والی چپ کر کے لگے آ رہے او دے پردے ہوشا پھس لیاں دیدار دا عالم کیا ہو سی او دے چپ لے لٹ لیا دل یارو گفتار دا عالم کیا ہو سی اما خدیجہ فرما دیا جڑے والے کملی والے آڑ کے بیٹھ گئے اما خدیجہ فرما دیا نے مرد کی تھی میرا تجارت دا سامان ملک شام بیچ کے ہونا ہے نبی پاک نے فرمایا میں تیار آئی خدیجہ دے لبا چنک لیا تنخواہ کتنی لینی نبی پاک بڑے جلال چٹ کے کھلو گئے فرمایا خدیجہ اسی کو تنخواہ لینے والے نہیں آئے حضرت اما خدیجہ فرما دیا جی تسی کی میں راضی ہو فرمایا میں بڑی امانت داری نہ تیرا سودا بیچ کے آواں گا جڑا منافع ہو جے ادھا تواڈا ادھا ساڈا اما خدیجہ ہاتھ جوڑ کے رو پئیاں کہندیاں سونے کتھے دلاں دے سودے آ جان اوتھے دولتاں دے سودے نہیں کری اوتھے مال دے سودے نہیں کری اللہ اکبر کبیرہ گرامی قدرین میرے نبی سامان لے کے گئے بڑی لمبی داستان ملک شام کی بنیا رستے چکی ہویا میں 10 منٹ گھنٹے درکار نے جدو میرے نبی آئے نا واپس لوٹ کے اما خدیجہ نے اپنا ایک نوکر نال بھیجا سی جدے نام سی میسرہ نو پچھلے کمرے چلا گئے تے فرمان لگے پیسے میں تینوں پورے دے گی انہیں مہینے محمد نہ گزار کے میں نے سچی دس محمد کیویں یہ سونا کیویں دے تے میسرہ بول کے کہنے لگا خدیجہ میں بڑے دن ایسے سونے نال گزار کے رب کعبہ دی قسمیں دی صورت بھی سونیاں تیری سیرت بھی سونیاں ادھے جا میں ویکھے آئی کوئی نہیں گرامی قدر حضرات اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اس ویلے نفیسہ نے بلایا فرمایا نفیسہ جا محمد دے گھر میری شادی دا پیغام لے کے جا پیغام لے کے جا نوجوانوں کو لیندے والی اس کو اس ویلے داری دولت بھی کوئی نہیں میرے نبی دے چاچے آتے پھپھیانوں فکر ہیں کملی والے دی عمر تے جوانی بھی 25 سال دی ہو گئی کاروبار بھی کوئی نہیں گھر والے پریشان ہوں دینے بچہ جوانے ہوں فرما کملی والے تو میرے بھوے دے بیٹھا رہے جے جگ دی ملکہ تیرے بھوے چل کے نہ بے مینوں محمد رب کون آکھے بیٹھا رہے میرے بھوے تے سب کملی والے ووجدک عائلا فاغنا ویکھ سونے تیرا رب ہن تینوں کیویں غنی کر دے مکے دی ملکہ ٹر کے میرے نبی دے بوئے آ گئی لو بھائی شادی دا پیغام آیا قبول ہو گیا برات ٹر پئی میرے نبی دی مکے دی گلی وچ وہ کیسی برات ہوے گی جدا دولہا کملی والا ہوے گا اچھا بولے آ جا دولہا ہوے کملی والا خدیجہ ہومن دلہن براتی میرے نبی دے چاچے براتی میرے نبی دیاں پھپھیاں براتی میرے نبی دے تائے براتی میرے نبی دے انگ ساک براتی اے تو سا غور کیتا ہے وقار دی شادی ہے تے گھر والے نو تے جڑے چاہ ہیں پر جڑا وقار دا بچپن دا لنگوٹیا یار ہے نا او دے چاہ وکھرے ہی ہونے نے ہے نا انہوں کئی مہینے پہلے چاہ میرے یار دی شادی او کیسا منظر ہوئے گا او برات کملی والے دی ٹوری ہوئے گی میرا نبی سونا دولہا بن کے ٹردہ ہوئے گا تے جنہوں سب تو بہتا چاہ چڑھیا ہوئے گا نا میرے نبی دا بچپن دا یار ابو بکر صدیق ہوئے گا او کیسا منظر ہوئے گا جو صدیق اکبر نے چاہ چڑھے ہوئے آج میرا سونا دولہا بن کے جا رہا شادی میرے نبی جدو دولہا بن کے آئے نا
تے نکاح پڑھیا گیا لڑکی والوں نکاح دا خطبہ پڑھیا میرے اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے چاچا عمر بن اسد نے نبی کریم صلی اللہ علیہ وسلم والوں خطبہ نکاح پڑھیا میرے نبی دے چاچا حضرت ابو طالب نے برات چلی گئی تے دھولا نو اما خدیجہ نے اپنے محل وچ رکھ لیا مکان بھی کوئی نہیں سی مکان بھی مل گیا عورت بھی مل گئی تے دولت ہی نہیں انہوں سنا میرے نبی دی سیرت آبی رنگ میرے آقا علیہ السلام دے سامنے ادھی رات ویلے شادی دی پہلی رات اما خدیجہ نے ساری دولت نبی دے قدمہ چ رکھی سیرت نگار لکھ دینا ایڈا اچھا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف کملی والے تے ایک طرف اما خدیجہ تے ایڈا اچھا سونے دا ڈھیر کہ اما خدیجہ فرما دیا میں سرکار نظر ہی نہیں آ رہے ایڈا اچھا سونے دا ڈھیر ادھی رات ویلے اما خدیجہ نے دولت دے قدمہ دے وچ رکھی تے نالے عرض کر دیا نے سب کچھ یار اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں اور اوقات نہیں میری ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ سے رکھی پاک کملی والے آؤ میں تیری امیریہ تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہونے دیتا ساری دولت مکہ دے غریباں جو بانڈ دیتی اما خدیجہ نے بھی نہیں آکھیا سونیا میں کما دیا زندگی لگائی ہے تو بانڈ دیا رات بھی نہیں لگائی میرے نبی دی اس زوجہ محترمان اون والی امتیاں عورتاں دسیا عورتاں جڑیاں ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے کردیاں نے جدو تے تیرے گھر آئیاں میں تے ویکھیا ہی کچھ نہیں میں تے کھادا ہی کچھ نہیں انہاں عورتاں واسطے اما خدیجہ دی زندگی ویکھ ساری دولت میرے نبی دے قدماں دوباری کہ عرض کیتی سب کچھ یار حوالے تیرے تے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں اور اوقات نہیں میری اما خدیجہ پر ساری زندگی وفاؤں منہ بھائیاں میرے نبی نا اس خدیجہ دے ہوندیا میرے نبی دوسری شادی نہیں کی تھی 25 سال شادی رہی کتنے اللہ نے 4 بیٹیاں 2 بیٹے عطا فرمائے ایک بیٹا حضرت ماریہ قبطیہ جو 3 بیٹے 4 بیٹیاں اللہ عطا فرمائے